الحمد لله، الحمد لله وحده وكفى، والصلاة والسلام على من لا نبي بعده۔ أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم۔ بسم الله الرحمن الرحيم۔ وأنتم الأعلون إن كنتم مؤمنين۔ وقال الله سبحانه وتعالى: إذ يعدكم الله إحدى الطائفتين أنها لكم وتودون أن غير ذات الشوكة تكون لكم ويريد الله أن يحق الحق بكلماته ويقطع دابر الكافرين۔ صدق الله العظيم۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ وقت وی مختصر ہے۔ اس وقت پوری کائنات وچ ساری امت زخمی، اور جس نے اندر وی ایمان نی نکی جہی رتی تو اس نا دل پریشان اور غمگین ہے، اور امت مسلمہ اجتماعی تکلیف نے اندر مبتلا ہے۔ اور ایہہ ظلم اتنا ودھ گیا فلسطین نے اندر کہ ہن امت مسلمہ توں ودھ کے کفار نے دل وی جیہڑے ہن، اوہ وی پسیج گئے۔ یعنی جیہڑے کافر ہن، انہاں وی اتنی تکلیف ہونی پئی کہ اوہ وی اپنے گھراں چوں باہر نکل آئے۔ اور پوری دنیا تے لوگ احتجاج کرنے پین، سڑکاں تے نکلنے پین، اور اس فلسطین نے اس مسئلے نے اندر پوری امت، چاہے اوہ امت اجابت ہے، چاہے امت دعوت ہے، سخت ذہنی اذیت وچ اور کوفت وچ مبتلا ہے۔ کوئی سوائے کفار نے، حکمراناں نے، کہ انہاں نی بے غیرتی اور بے حسی جیہڑی، اوہ اک اپنی جائی تے، نہیں تے پوری دنیا تے ہر صاحب دل جیہڑا انسان ہے، چاہے اوہ مسلمان ہے، چاہے اوہ غیر مسلم ہے، تاں اساں وی تکلیف ہونی پئی کہ ایہہ اسرائیل جس قسم نی درندگی نا مظاہرہ کرینا پیا، اور اس نے جیہڑے آباء و اجداد ہن امریکہ سمیت، اوہ جیہڑے اس نی حمایت کرینے پین، ایہہ ظلم تے وی حمایت کرینے پین، تے اس تے پوری دنیا سر نپ کے بیٹھی ہوئی کہ جیہڑے ہن تک انسانیت نے چیمپئن بنے ہوئے ہن، لوگاں ہدایات دینے ہن، اور جناب مسلماناں تے تنگ نظری اور مسلماناں تے شدت پسندی نا الزام دینے ہن۔ اس وقت اوہ جس درندگی نے انتہا تے پہنچے پین کہ نہ انہاں ہسپتال نوں چھوڑے، نہ انہاں زخمیاں چھوڑا، نہ انہاں بچیاں چھوڑا، نہ انہاں معصوماں چھوڑا، نہ کوئی ضعیف، بڈھا، معذور، نہ کوئی اجتماعی جائیاں، نہ انفرادی جائیاں۔ لکھاں نی آبادی نا شہر ہے اور اساں ملیا میٹ کر دتا گیا۔ پوری بستی نہیں، پورا شہر اور اوہ پوری آبادی، اور اس آبادی توں باہر جیہڑے انہاں نیاں زمیناں جتھے فصلاں اگنیاں، باقاعدہ منصوبہ بندی نال انہاں فصلاں آلی زمیناں وی اکھیڑ دتا گیا۔ بم مار مار کے انہاں زمیناں وی اس قابل کر دتا گیا کہ ہن قابل کاشت نہ رہون۔ اور اوہ ساریاں چیزاں جیہڑے لوگ اج یاد کرے نے نا بھئی کربلا ہوئی ہے جی، تے وت کربلا وچ مسلمان کدے گئے، تے اوہ مارنے آلے کلمہ پڑھنے آلے، اوہ ہے جی کربلا آئی، جے کول اج پوری دنیا غفلت نی چادر، خاص طور تے امت مسلمہ، کافر ود we احتجاج کرینے پے، ان ود we جلوس کڈھینے پے، ان ود we اپنی آواز اٹھینے پے۔ اور مسلمان اجے منہ نالوں پیپسی دی بوتل لاہونے واسطے تیار نہیں۔ بے غیرتی نی اس انتہا تے اسی پہنچ چکے ہاں جتھے شاید کتے تے کھوہر وی نہ پہنچا۔ اور اجے وی اسی، اگر اساں کوئی آکھے کہ انہاں بائیکاٹ کرو، تاں اسی اس واسطے وی آمادہ نہ۔ اسی آہنے انج بکواس پے کرینے، انہاں مولویاں نا دماغ خراب ہویا پیا۔ اسی کیہڑی کیہڑی شے چھوڑ دیواں؟ اسی قادیانیاں ناں جوٹھا چھوڑنے واسطے تیار نہ۔ کدائیں مسلماناں نے ملک وچ لکھاں دی تعداد وچ جلوس تکے نیں؟ بھئی لوک نکلے ہوون باہر؟ ایہہ ہن جنہاں واسطے قرآن آکھنا پیا کہ تسی بھائی ہو، انما المؤمنون اخوۃ، مسلمان بھائی ہن، مسلمان ہک دوجے نے دکھ نے ساتھی، مسلمان ہک دوجے نے غم وچ انہاں تسلی اور دلاسا دیونے واسطے اللہ تعالیٰ ایمان آلا آپس وچ بھائی آکھیا۔ لیکن اسی پورا 1.5 سال نا عرصہ گزرنا پیا۔ ایہہ پورا رمضان فلسطین نی ہر ماؤ، ہر بھینو، انہاں اپنیاں اولاداں نیاں لاشاں اتے سحریاں اور افطاریاں کیتیاں، لیکن میڈے دسترخوان تے تاں کوئی کمی نہیں آئی۔ میڈی سحری اور افطاری وچ تاں خدا دیاں 14، 14 نعمتاں۔ اس ماں تے کدی بھی ایہہ احساس نہیں آیا کہ ساڈے مسلماناں تے کے گزرنی پئی، انہاں ماواں تے کے گزرنی پئی، انہاں نے دل۔ اگلے دن ایک ویڈیو آئی ہوئی ہے کہ اس نے تمام دوہترے اور پوترے، میڈا اج ایک پوترا مویا پیا اور میں ہن اتھے اس دا چہرہ ویکھ کے آیا، تے میڈے ہنجو بھی، میں سخت دل آدمی ہاں، میڈے ہنجو بھی باہر آ گئے۔ ساڈا ایک پتر پوترا ساڈے دلاں زخمی کر دینا، جنہاں نے 5، 5، 10، 10، انہاں ماواں جائے اس توں کہ ہن ذبح ہو ونجن، اور ہن معصوم بچے ہن چا کے سحریاں پیاں کرینیاں نیں، افطاریاں پیاں کرینیاں نیں، اور امت مسلمہ اپنے رنگ وچ اور اپنے رنگے وچ رنگی ہوئی، اور ساڈیاں اپنیاں مجبوریاں ہن، اور اسی انہاں نے اندر مبتلا واں۔ نہ کوئی حکمران ہے ایجھا جیہڑا انہاں نے زخم تے مرہم رکھے، اور نہ اسی عوام ہاں جنہاں ایہہ احساس ہی نہیں کہ اسی کتنے بڑے جرم نے مجرم بنے بیٹھے ہاں، اور اس وچ اسی سارے مجرم ہاں۔ انج نہیں کہ تسی مجرم ہو تے میں کوئی بڑا، سوائے اسی دعائی وچ دو جملے ابھرنے نیں، اس توں علاوہ تاں اسی کجھ بھی نہ پئے کرے۔ اساں تے 2 منٹ واسطے دنیا تے جیہڑا مروج احتجاج ہے، اوہ بھی کوئی نہیں۔ تے میرے محترم، اللہ تعالیٰ امت مسلمہ ہک نبی نے کلمے تھلے جوڑیا، ہک پیغمبر نال اساں وابستہ کیتا۔ آپ صلی اللہ علیہ وسلم فرمایا، دنیا تے کدائیں مومن ناں تکلیف ہووے، تاں مومن اوہ اے جیہڑا اس نی تکلیف توں تکلیف محسوس کرے۔ اور اگر ماں تکلیف نہیں ہونی پئی، تاں اس دا مطلب ہے میں نہ ہی نہ کلمہ پڑھنا پیا نا، نہ ہی نہ مومن ہاں، میرا ایمان تاں کوئی نہ ہویا۔ کہ اللہ تعالیٰ نے اوہ گھر، اوہ علاقہ، جیسا اللہ قرآن مجید وچ فرمانے پئے کہ اے میرے محبوب، پاک اوہ ذات جس تہاں مسجد حرام توں مسجد اقصیٰ تک نا سفر کروایا۔ ہاں جی۔ اور اوہ جگہ جساں میں برکت والا بنایا، الذی بارکنا حولہ، میں اس پورے علاقے وچ اپنیاں برکتاں بکھیر دتیاں۔ پوری دنیا دیاں سرزمیناں دی کوئی پہچان ہے، فلانے ملک وچ فلانی شے ہونی، فلانے علاقے دی فلانی سوغات مشہور ہے، فلانے علاقے نے پہاڑ مشہور ہن، فلانے علاقے نے پانی نے چشمے مشہور ہن، فلانے علاقے دی فلانی شے مشہور ہے۔ اللہ پئے آہن فلسطین نی سرزمین نی شہرت بھی ایہہ وے کہ میں اوہ نبیاں نی سرزمین بنائی۔ ہاں، کیہڑی سرزمین؟ انبیاء نی سرزمین۔ انبیاء نی سرزمین۔ روئے زمین تے مکہ اور مدینہ توں بعد کوئی خطہ ایجھا نہیں جیہڑا اس توں زیادہ مقدس اور محترم ہووے، ظاہری اعتبار نال بھی اور باطنی اور روحانی اعتبار نال۔ اللہ کائنات دیاں سب توں زیادہ برکتاں اس سرزمین تے رکھی، اور ظاہری حسن و جمال بھی، خوبصورتی بھی، اتھوں نے باغات، اتھوں نے پانی نے چشمے، اور سب توں ودھ کے میں آکھنا اللہ انہاں ایک ہور شے بھی ایجھی دتی ہوئی، جیہڑی دنیا تے شاید کئی ملک دتی ہوئی ہووے، کہ ان لاشاں تے کھڑو کے بھی نعرہ تکبیر مارنے دی صلاحیت رکھنا۔ لاشاں تے بھی۔ اور جیہڑا رونا پیا ہووے، اللہ اکبر۔ کل ایک عرب لگا پیا، اور انہاں رونے والے جیہڑی تسلی پئے دینے نا، اوہ تسلی نے کلمات بھی اسی سارا تے ونڈاں تے تاں وی تھوڑے۔ ایہہ اللہ جگرا عرباں دتا وا، ایہہ انبیاء نی اولاد ہے۔ اللہ، اس آکھیا، نحن رباط المسلمین۔ میں اس ترجمہ، میں کوئی جیہا لفظ نہیں کہ اوہ آکھنا کے پیا، اوہ رونے والا رونا نہیں۔ اساں ماواں جایا ہی شہادت واسطے۔ اور اسی مسلماناں نے چوکیدار ہاں۔ نحن رباط المسلمین، اسی مسلماناں نی سرحد اتے بیٹھے ہاں۔ پہلی قربانی اساں دیونی، اس توں بعد وت جیہڑے وی قربانی والے آئے اور جنہاں نے نصیباں وچ جیہڑی قربانی ہوئی، انہاں وت دیونی۔ اسی رباط المسلمین، خدا اساں مسلماناں نی چوکیداری واسطے پیدا کیتا، اور چوکیدار نی جان لگی وی ونجے تاں اساں اپنی جان نی پرواہ نہیں ہونی، کیونکہ اوہ کہیں ہوری نی حفاظت واسطے کھڑوتا ہونا۔ اس آکھو فلسطین، اللہ مسلماناں نا سرحدی محافظ بنایا۔ اسی سرحدی محافظ ہاں، اسی پوری امت دا فرض کفایہ ادا کرنے پئے، پوری امت نی طرف اسی جاناں دینے پئے۔ سبحان اللہ۔ مار کھاونا کوئی عیب نہیں۔ دنیا تے آزادی دیاں جنگاں اور ایہہ لڑائیاں ہمیشہ لمیاں ہونیاں، سال 2 سال دیاں لڑائیاں نہیں ہونیاں۔ ہندوستان نی آزادی نی 190 سال تک جنگ اساں لڑی۔ سراج الدولہ توں جیہڑی شروع ہوئی، اوہ قائد اعظم تک، 1947 تک، 190 سال ہے۔ 190 سال توں بعد آزادی لبھی۔ آزادی دیاں جنگاں لمیاں ہونیاں، محنتاں کرنیاں پونیاں، لیکن جیہڑے لوگ ڈٹ ویندے تاں بعد ان جیہڑے عارضی نقصان ہونے پئے ہونے، ان کوئی نقصان نہیں ہونے۔ انہاں نقصاناں وچوں اللہ قوماں دوبارہ نویں سروں پیدا کرے نے۔ اور آزادیاں وی لبھنیاں، اور جیہڑی قیمت چکینی پئی ہونی قوم، اس قیمت اور قربانی نا اللہ بدلہ وی دینے۔ فلسطین قربانی دینا پیا پوری امت نی طرفوں۔ کربلا نا منظر پیش پیا کرینا اور اس دور نے مسلماناں پیا آواز دینا کہ حسین نی جنگ خالی کربلا نے میدان ہی نہیں، حسین نے پتر قیامت تک حسینی سنت زندہ کرینے رہسن۔ ہاں جی، ایہہ تسی سوچو کہ یزید نے لشکر وچ کھڑوتے ہو، عبید اللہ بن زیاد نے لشکر وچ کھڑوتے ہو، یا حسین ابن علی نے لشکر وچ کھڑوتے ہو۔ اور اسی سارے یزیدی ہاں، اسی سارے انہاں نے لشکر وچ ہاں، اور خاص طور تے ساڈے حکمران، اس وقت وی حکمران ہے جے اور اج وی حکمران اوہ جے ہن۔ اگر کوئی غیرت ہے تو اوہ ایمان والے عام لوگاں نے اندر اور عام مسلماناں نے اندر، نہیں تو حکمران تو اپنی مستی چ ہن۔ اللہ علماء، اللہ منبر و محراب نے وارثاں، اللہ امت مسلمہ نا درد رکھنے والے عام کلمہ گو ایمان والیاں جزائے خیر دے، جنہاں نے دل اج وی فلسطینیاں نال دھڑکنے پئے، اج وی آواز بلند کرینے پئے، اج وی انہاں نی خدمت واسطے کوئی آوازاں دینے پئے، کوئی چندے کرینے پئے، کوئی جناب انہاں واسطے کانفرنساں کرینے پئے، جلوس کڈھینے پئے۔ ایہہ تاں اسی کر سکنے ہاں نا۔ اکا بندہ ہتھ تے ہتھ بٹ کے بیٹھا رہے اور ایہہ سمجھے، او جی حماس دی غلطی، انہاں کول طاقت نہیں آہی، انہاں پنگا کیوں گھدا، حماس دی غلطی، تے ان جو کجھ کرینے پئے، ٹھیک کرینے پئے؟ انہاں تاں جے 100 سال ہویا لبھی، مسلماناں 1000 سال توں اتے کیتی، 1300 سال تک امت مسلمہ حکومت کیتی۔ کیا مسلماناں تساں نال ایہہ ہن کیتا؟ مسلماناں ہسپتالاں تے حملے کیتے، مسلماناں زخمیاں تے حملے کر کے انہاں تباہ و برباد کیتا، عورتاں تے حملے کرنا، پورے علاقیاں صفحہ ہستی توں مٹا دیونا۔ اساں تاں درندگی نے لفظ وی آکھنا بہت تھوڑا لفظ ہے۔ تسی تاں بے غیرتی نے اعلیٰ مقام تے ہو۔ جیہڑے دنیا درس دینے پرامن رہونے نا، اور دنیا عوام نے سامنے، ایہہ جناب فلانا ادارہ، فلانا ادارہ، اسی لوگاں نا تحفظ کرینے آں، مظلوماں نی مدد کرینے آں، ایہہ فلانا ریڈ کراس سارا، ایہہ فلانا۔ تسی ظالم ترین لوگ ہو، جنہاں صرف انہاں کلمے نی سزا دتی کہ مسلمان ہن، لہذا انہاں نی کوئی وقعت نہیں، چاہے انہاں نا ہسپتال ہے، مسجد ہے، عبادت خانہ، سکول ہے، سب تباہ کر۔ تو میرے محترم، کجھ ساڈیاں ذمہ داریاں ہن۔ میں ٹائم نہیں کوئی لمبا چوڑا، تے نہ ہی گلاں کرنے تے ہن دل وی کرنا، انجے جے منہ چوں کڈھنی اور سناونی، اس دا کوئی اثر تاں وی نہیں۔ حکمراناں نے ذمے فلسطینیاں نی مدد، جہاد نا اعلان کرن، انہاں نی مدد کرن، انہاں واسطے احتجاج کرن، انہاں واسطے اس ظلم نے راستے روکنے نا جتنے وی اسباب ہن جیہڑے حکمراناں نال متعلق ہن، ایہہ انہاں نی ذمہ داری۔ کجھ ذمہ داریاں میڈیاں تے تساں نیاں وی ہن۔ انج نہیں کہ حکمران بے حس ہن تاں اگوں اسی وی چپ کر کے بیٹھے رہواں۔ تساں نی اور میڈی الگ ذمہ داری، حکمراناں نی الگ ذمہ داری۔ اگر حکمران اپنی ذمہ داری ادا نہ کرن تاں انہاں اللہ نے مجرم ہن۔ تسی اور میں اگر اپنی ذمہ داری ادا نہ کراں تاں اسی وی عند اللہ الگ مجرم ہاں۔ اس توں میرے محترم، جیہڑی ساڈی ذمہ داری، اوہ ذمہ داری ایہہ وے، میں اس سے متعلق دو ترے گلاں عرض کرنا، جیہڑا ساڈے ذمے اس وقت۔ کل تمام علماء، سیاسی وی، مذہبی وی، پاکستان وچ اس وقت دو ہی وڈے مفتی ہن، ہک بریلویاں دا مفتی اعظم ہے، ہک دیوبندیاں دا مفتی اعظم ہے، حضرت شیخ الاسلام مفتی تقی عثمانی اور مفتی اعظم حضرت مولانا مفتی منیب الرحمن دامت برکاتہم۔ انہاں دوہاں حضرات کل اعلان کر دتا کہ 1 لکھ توں اتے فلسطینی شہید ہو چکا۔ اج وی اگر مسلماناں تے جہاد فرض نہیں تاں کدوں فرض ہوسی؟ تاں حکمراناں نے متعلق انہاں فتویٰ دے دتا۔ ہن ان جانن تے انہاں نا خدا جانے، لیکن میڈے اور تساں نے ذمے وی انہاں کوئی ذمہ داری لائی کہ اساں کے کرنا۔ ساڈا پہلا، سب توں پہلا کم ایہہ وے کہ اسی اسرائیل نا جیہڑا نقصان کر سکنے ہاں، اوہ نقصان کرنا ساڈے تے فرض ہے۔ اور اوہ نقصان کے وے؟ کہ انہاں نا معاشی بائیکاٹ۔ کئی لوگ، او جی بائیکاٹ نا کے ہونا جی؟ بائیکاٹ نا، میں گل لمی ہو ویسی۔ غزوہ صلح حدیبیہ نے موقع تے حضور صلی اللہ علیہ وسلم نا، اچھا، حضور خود بائیکاٹ برداشت وی کیتا اور وت جیہڑے اللہ موقع دتا تاں حضور بائیکاٹ کیتا وی ہوئے۔ تاں اسی تاں حضور نا کلمہ پڑھنے والے ہاں نا، اساں تاں اپنے نبی نے پچھے ٹرنا۔ شعب ابی طالب وچ جیہڑے حضور نبوت نا اعلان کیتا، تاں مکے والیاں میڈے نبی نا بائیکاٹ کیتا۔ 3 سال تک حضور صلی اللہ علیہ وسلم اور انہاں دا پورا خاندان، بنو ہاشم اور بنو مطلب، ان دوئے خاندان 3 سال تک وادی شعب ابی طالب نے اندر قید رہن، گرفتار رہن۔ انہاں سودا کوئی دینا نہیں ہے، کوئی انہاں سودا دیون نہیں دینا، ویچن نہیں دینا۔ 3 سال اس کیفیت وچ حضور گزارے کہ جیہڑے ویلے راتی بچے بلبلانے ہیں نا تے چیخنے ہیں، تے پتھراں تے پہاڑاں نے دل وی نرم ہووے۔ لیکن مکے والیاں ترس نہیں آنا، لیکن حضور اپنی دعوت نہیں چھوڑی۔ آپ اپنی نبوت اور رسالت نے اعلان وچ کوئی کمپرومائز نہیں کیتا۔ 3 سال توں بعد اللہ تعالیٰ اس معاہدے اپنی قدرت نال ختم کیتا اور آپ شعب ابی طالب توں باہر آئے۔ آپ اس چوں خود گزرے اور وت 10 سال مکے والے نال معاہدہ کیتا صلح حدیبیہ تے کہ ساڈی اور تساں نی کوئی لڑائی نہ ہوسی، کوئی جنگ نہ ہوسی، 10 سال اسی امن وچ رہساں۔ اس دوران حضور نے اک صحابی، یمن نے شہزادے حضرت ثمامہ ابن اثال رضی اللہ تعالیٰ عنہ، ان مسلمان ہو گئے، مکہ گئے طواف کرنے واسطے، تاں مکہ والیاں ہکی دنیا چوبھاں ماریاں۔ انہاں آکھیا، اس وی کلمہ پڑھ گھدا نے، ایہہ وی مسلمان ہو گیا نے اور ایہہ وی حضور تے ایمان گھن آیا۔ تاں ثمامہ، انہاں آکھیا، زیادہ ٹاٹر نہ کرو تے زیادہ بک بک وی نہ کرو۔ تساں نے ساری گندم اور تساں نے سارے غلے یمن توں آنے۔ اگر میڈے تے ڈنگی نگاہ نال ویکھے نے تے میں تساں نا ہک دانہ ایتھے نہ آون دیاں۔ اور انہاں ونج کے بند کر دتا۔ فرمایا، ہن کوئی غلہ یمن توں مکے نہیں ونج سکدا۔ تے جیہڑے مکے والیاں بھکھ لگی اور حالات خراب ہوئے، تے مدینہ منورہ وفد بھیجیا اور حضور اگے ونج کے ہتھ جوڑے کہ تساں نال تے ساڈا معاہدہ ہویا وا 10 سالاں وچ جنگ بندی نا، اور اس دوران تساں نا ہک کلمہ پڑھنے والے ساڈے تے گندم دانہ بند کر دتا، ساڈا غلہ بند ہو گیا، چھڑنا بائیکاٹ کر دتا اور اسی ہن بھکھے مرنے آں۔ تساں اپنی برادری اور خاندان نال واسطہ پینے آں کہ تسی ساڈی مدد کرو اور اساں آکھو کہ ساڈا اتوں غلہ جاری کرے۔ رحمت للعالمین تے کروڑاں سلام ہون۔ حضور اے نہیں آکھیا مر ونجو، ڈب ونجو، غرق ہو ونجو۔ آپ اساں خط بھیجیا اور بندہ بھیجیا، فرمایا انہاں نا غلہ کھول چھوڑ، ان کافراں غلہ انہاں نا کھول چھوڑ، لیکن علاج انہاں نا ایہی ہے۔ آپ صلی اللہ علیہ وسلم، ایہہ جیہڑی بدر دی لڑائی ہوئی، اس لڑائی وچ حضور کدے ویندے پئے؟ ابو سفیان نے لشکر روکنے واسطے تے نپنے واسطے۔ ابو سفیان حضور نال لڑن تے نہیں آیا ہویا، تے خالی مدینوں لنگھی وینے۔ صرف حضور اساں نپنے واسطے گئے کہ تاکہ انہاں دی معاشی اور مکے نی جیہڑی مالداری، ہر بندے نا اس وچ پیسہ لگا ہوا، اس قافلے وچ جیہڑا ابو سفیان کھڑا ہوا، اس لشکر حضور گرفتار کرنے واسطے گئے کہ اساں مال بھی ملسی اور مکے والے نی معاشی طور تے کمر ترٹ ویسی۔ تے میرے رب کجھ ہور منظور ہے۔ اللہ قرآن مجید وچ فرمینے پئین کہ میرے محبوب، تساں نا دل ہے کہ اساں او لشکر لبھے جس وچ کنڈا نہ پڑے تے روپیے لبھن، تے میرا دل ایہہ ہے کہ اج میں حق اور باطل لڑا دیواں۔ تے میں تساں ابو سفیان نا لشکر نہیں دتا، ابو جہل نا دے دتا، اس دیہاڑے میرا کجھ ہور ارادہ ہے۔ ارادہ تے اوہی پورا ہونا جیہڑا میرے رب نا ہووے، لیکن حضور نا ارادہ ایہہ ہے کہ میں معاشی طور تے مکے والیاں تباہ کر دیواں، میں انہاں نا سارا مال چا گھناں اور انہاں دی کمر ترٹ ونجے۔ تے معاشی طور تے کافر کمزور کرنا، ایہہ میرے نبی نی سنت ہے۔ تے انہاں اگر بہوں بھکھے مرن لگ پون، تے وت انہاں تے رزق نا بوہا کھول چھوڑنا بھی میرے نبی نی سنت ہے۔ کہ انسانیت نی تعلیم مسلماناں توں زیادہ کہیں نی بھی نہیں۔ تے میرے محترم، ایہہ کوئی گل نہ نہیں کہ معاشی بائیکاٹ نا کوئی فائدہ کوئی نہیں۔ ایہہ بائیکاٹ اساں حضور نی زندگی توں لبھیا۔ تے پہلا کم ساڈا مسلماناں نا ایہہ وے کہ اسی کم از کم انہاں نی کتیاں نی خوراک تاں نہ کھاواں۔ اسی پیپسی نہ پیواں، مر وساں۔ میں کوک نہ پیواں، مرنڈا نہ پیواں۔ اسی اتنا بھی نہ کر سکنے کہ اسی کوئی متبادل پی گھنوں، کوئی مہینہ چھوڑ دیو، نہ پیتے تاں کے ہوسی۔ اس نیت توں زہر منہ نہ لاؤ کہ یا رسول اللہ، کل قیامت ہے دیہاڑے حضور منہ تے تکا سکاں۔ تے سب توں پہلا کم جیہڑا تسی تے میں کر سکنے ہاں، انہاں نا بائیکاٹ ہے، انہاں نی مصنوعات، انہاں نیاں چیزاں بہوں لمیاں چوڑیاں نہ چھوڑ سکنے۔ تے روزمرہ نیاں چیزاں جیہڑیاں ہر گھرے وچ استعمال ہونیاں پیاں، کم از کم اللہ نے گھر بہہ کے عزم کرو کہ جہاں تک انہاں فلسطینیاں نی تکلیف ہے، انشاءاللہ اسی انہاں پلیت چیزاں ہتھ بھی نہ لاساں۔ اتنا تاں کراں، ایہہ ساڈی ذمہ داری۔ انج نہیں کہ اسی جو کجھ مرضی کریں رہواں، اساں پچھنا کوئی نہیں پیا، تکنے والا تکے نہ پیا۔ ایہہ ساڈا پہلا کم ہے، انہاں نا معاشی بائیکاٹ۔ اور دوسرا کم ہے کہ انہاں واسطے آواز بلند کرنی، فلسطینیاں واسطے۔ اوہ اساں میڈیا تے کر سکنے ہاں، اسی باہر جلوس کڈھ سکنے ہاں، اسی روڈاں تے آ سکنے ہاں، اسی انہاں واسطے جتھوں تک میری آواز، جتھوں تک میری پہنچنی میں پہنچاونی، جتھوں تک تساں نی پہنچنی، جتھے بہواں انہاں نے حق وچ گفتگو کراں۔ ان جملے ساڈے نامہ اعمال لکھینے پین، کل قیامت ہے دیہاڑے میرا رب انہاں گلاں نا بھی اساں بدلہ دیسی کہ کم از کم جیہڑا کر سکنے اوہ تاں کیتا۔ اگر کوئی اعلان ہوئے جلوس نا، احتجاج نا، اس تے اسی باہر نکلاں، اپنا فرض سمجھ کے نکلاں کہ بھئی میں اپنے فلسطینیاں نے حق وچ جیہڑے امت مسلمہ تے ظلم ہونا پیا، اس ظلم واسطے میں باہر آونا، اور ایہہ ساڈے تے فرض ہے۔ دوآ کم میں ایہہ کر سکنا کہ میں انہاں نے حق وچ آواز بلند کراں، جتھوں تک میری آواز پہنچ سکنی۔ اور تیسرا کم انہاں واسطے دعا ہے۔ میں اپنے اللہ اگے تے راتی روواں، خالی ہک تہجد میں اس نیت نال بھی پڑھ گھناں کہ یا اللہ، اج میں خالی فلسطینیاں واسطے اٹھاں، تے میں اللہ تعالیٰ کوں دعا منگاں۔ مفتی تقی صاحب نے بڑی خوبصورت گل فرمائی، فرمایا انہاں واسطے بھی دعا کرو تے اپنے واسطے بھی اللہ کوں دعا کرو کہ یا اللہ، اس موقع تے میری ذمہ داری کے وے، ایہہ توں ماں سلجھا دے، سلجھاونے توں بعد وت اس تے ماں عمل نی توفیق دے۔ اللہ ماں سمجھا دے کہ میں کے کر سکنا۔ اور چوتھا کم ہے انہاں نی مالی مدد۔ اور مالی مدد واسطے ساڈے کول بہترین ذریعہ، کدائیں دور وی نہیں ونجنا، ساڈا بیت الاسلام ادارہ مدرسہ، اتھے باقاعدہ نظم ہے اور فلسطین تک تساں نی مدد پہنچنی۔ اور ادارے وی جماعت اسلامی والے وی کرینے ہوسن، اور وی کوئی لوگ، ہن تاں پتہ نہیں جمع ہونا پیا یا نہیں ہونا پیا، لیکن بیت السلام ایک مستقل ادارہ جیہڑا ساڈی مالی مدد اور امداد انہاں فلسطینیاں تک پہنچانا پیا، جیہڑے روٹیاں ترسنے پین، پانیاں ترسنے پین، اور انہاں واسطے نہ کوئی قبر کھٹنے واسطے۔ اللہ کوں اس وقت نی پناہ منگنی چاہیدی جس وقت جنازہ پڑھنے والا وی کوئی نہ رہوے تے قبراں وچ لاہونے والا وی کوئی نہ رہوے۔ ہن ساڈے بھائی ہن، ساڈے واسطے سب کجھ ہن، ساڈی اللہ نی رحمت ہن، ساڈی طرفوں فرض کفایہ ادا کرنے پین۔ 1 لکھ لاشاں کٹوا کے وی ہک فلسطینی وی نہیں آکھنا پیا کہ اسی ہتھیار سٹنے واسطے تیار ہاں۔ شکست کھاونا عیب نہیں، ہتھیار سٹنا عیب ہونا۔ اور ہن ساڈے مسلمان بھرا اس عیب توں بری۔ اور مر کے وی بہرن کہ اسی آخری ساہے تک لڑساں اور پوری امت نی طرفوں لڑساں۔ ہن مبارکباد نے مستحق ہن۔ انہاں اس دور وچ کربلا نی سنت زندہ کر کے انہاں مسلماناں دسیا کہ جرأت اور بہادری ہونی۔ تے میرے محترم، عزم اور نیت کرو کہ بالکل ہی کونے کھدرے والی کوئی زندگی نہیں۔ اگر اللہ تعالیٰ موقع دیون تے جس طرح ساڈی ذمہ داری بننی، اسی اپنی ذمہ داریاں ادا کراں۔ اس ذمہ داری واسطے اگر تیار ہو تے اتنی اچی واہ انشاءاللہ سناؤ کہ اللہ نا گھر گونج ونجے۔ ہاں جی، اساں جیہڑی وی قربانی دینی پوے، جیہڑا کم علماء آکھن، اسی الحمدللہ، حکمران اور عوام زمین آسمان نا فرق ہے۔ انشاءاللہ جیہڑی ساڈی ذمہ داری، اوہ اسی ضرور ادا کرساں۔ اور اللہ کوں دعا گو ہاں کہ اللہ اساں ایہہ ذمہ داری ادا کرنے نی توفیق نصیب فرمائے۔ وآخر دعوانا الحمدللہ۔